انتظار ہماری اب کس کو ہوگا وطن میں میرا انتظار میرا خط نانے سے اب کون ہوگا بے قرار اما مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا اما میں آواں گا سیال کوٹ اندر میں تیری قبر تے دعا منگن تے ضرور آواں گا اما جدوں تیری خدمت دا موقع آیا تے تو دنیا تو ڈر گئی مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا دعائے نیم شب اما میں اب کس کو یاد آؤں گا دعائے اما کہ تو میرے واسطے تہجد اندر اٹھ کے دعاواں کردی سے اما ہن میری تہجد والیاں دعاواں مک گئیاں ہائے دعائے نیم شب اما میں اب کس کو یاد آؤں گا اما بہیے جب تیری محبت ساری زندگی میری خدمت کر رہی جب تیری خدمت کے قابل ہوا جب تیری خدمت کے قابل ہوا تو چل بسی اور جوانوں کو رب دا واسطہ دے اپنے ماں پیاں دی خدمتاں کرو ہائے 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 ایک اور بولیا ماں دی محبت اندر کہندا کیے دکھ دنیا دے گھیرا لیندے پا ماں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت کر آ ماں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت کر آ ماں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پت کر آ ماں جدوں مر جاندیاں اپنیاں ماواں والی ٹھنڈ کون پوندا اے منہ متھا چم کے سینے کون لمدا اے او کون منگدا ای مغروں دعا ماواں جدوں مر جاندیاں دعا کرو اللہ جنہاں دے ماں باپ فوت ہو گئے نے اللہ ماں پیاں واسطے دعاواں کرن دی توفیق عطا فرمائے اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ فرماندے نے لوگوں رب دا واسطہ دے او کم نہ کرے آگے جیتا حکم اللہ بھی نہیں دیتا دے بولو اللہ دے نبی بھی نہیں دیتا آؤ میں دوسرا ملعون بندہ بیان کرا تو جو ہے نا ماشاءاللہ ادھر میرا دیکھو آؤ میں دوسرا بندہ ملعون بندہ بیان کرا تھکے دے کوئی نہیں دے ماشاءاللہ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان فرماتے ہیں آؤ میں دوسرا ملعون بندہ بیان کر لگا دوسرا ملعون بندہ کیڑا ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماتے ہیں نبی پاک نے فرمایا قال لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں نبی پاک نے فرمایا اللہ لعنت کرے ایسے مرداں دے اتے اللہ لعنت کرے ایسے مرداں دے اتے جڑے مرد ہو کے تے بیبیاں دیاں نقلاں کردے نے تے او عورتاں بھی ملون نے جڑیاں بیبیاں ہو کے بندے بندیاں نے مارو ہم منہ تے ہاتھ مارو مارو داڑھی کی دی سنت ہے بولو سارے کی دی سنت ہے تے سونے داڑھی مرنا تے ہر بندے بھی نا جدوں کو دنیا تو جاندا ہے فون آندا ہے اینو دفن نہ کریا جے میرا ماما سی میرا جاجا
وہ کی کرنا ہی تے دنیا چھڑ کے چلا گیا ہے اگر نے کیڑا پرد دنیا تے آنا ہے جاندی وار مینوں اپنے پیر دا منہ تے ویکھ لین دیو جاندی وار مینوں اپنے سجن بیلی دا منہ تے ویکھ لین دیو وہ نے کیڑا پرد دنیا تے آ جانا وے ہائے ہائے بے بندے دی زندگی وانگ ڈوراں بیچا موت دا لگے آتے ٹوٹ جانی روندیا رہنا ہے سجنا متران نے پر شکل نمانی لک جانی وہ لکھ پاویں اناج دے ٹیر ہون لکھ پاویں اناج دے ٹیر ہون پر جوگ حصے دی پنچیاں چگ جانی تے جدو موت دی پیڑی ہے شام ویرا آس واپس مڑن دی مک جانی وہ جدو موت آندی ہے وہ کپڑے پھاڑ کے لا دیتے جاندے نہیں موت آئی ہے لکھاں تے کروڑاں دیاں دتھیاں ہاتھ دے اندر ہی رہ گئیاں موت آئی ہے وہ سونیا کپڑے سیتے سلائے ہاتھاں دے اندر رہ گئے موت آئی ہے وہ سونیا بڑے تو بڑا سونا سوٹ پان والا قبراں دے اندر جاندا پیا وے میرے ہائے نے دنیا تے کیڑا آ جانا ہے ہائے تسی اج تک سنیا ہوے کسی نے کیا ہوئے وہ اینو دفن نہ کرے اج کیوں نہ کریے اکھے مینوں دے ہاتھ ویکھنے نے مینوں دے پیر ویکھ لین دیو وہ نہ سونیا جیڑا بھی بولے گا اے کلے گا مینوں دا منہ تے ویکھ لین دیو وہ سونیو بندہ دنیا تو جاندا ہی تے بندے بندیاں دا منہ ہی ویکھدے نہیں جدوں قبر اندر جانا ہی تے فرشتیاں بھی میرا تیرا منہ ہی ویکھنا ہے ہائے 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 وہ جدوں اسی قبر اندر جائیے تے نبی دی سنت نال جاوے وہ جدوں اسی قبر اندر حشر اندر جائیے وہ قبر اندر جائیے تے پیغمبر دی سنت نال جائے وہ آ لانا چڈی منہ تے وہ آ پیغمبر دی چڈی لا جڑی قبر اندر نالے وہ جڑی حجر اندر نالے وہ آ تو دنیا تے محبت دی چڈیاں لائیاں کی دتیاں آ پئی جناب بنیری بارش آئی گندے نالے اندر آ لانا پتہ لگے تو اہل سنت تے اہل حدیث ہے پتہ چلے تو اہل سنت تے عاشق رسول دے دعوے کرنے پڑے سوکھے نے جسم تے محبت رسول دا دعویٰ تخانا پڑا اوکھا ہے میرا ایمان کہندا ہے وہ جدوں آپا تساں قبر دے اندر جانا ہے میرا ایمان کہندا ہے فرشتے آن کے من ربوں کا ماں دینوں کا من نبیوں کا یہ سارے سوال کرن گے گل قرآن دی نہیں حدیث دی نہیں میں اپنے تصور دی گل پیا کرنا ہاں وہ جدوں چہرے تے پیغمبر دی سچی سنت ویکھن گے فرشتے من ربوں کا ماں دینوں کا یہ ساریاں گلاں تے بعد وچ کرن گے انی گل تے سرور کرن گے وہ اتنا نرمیاں برتے اجے تے آمینہ دے لال دا غلام لگدا پیا ہے کوئی غلام ملے گا مدنی دی پیروی کر ہائے مدنی دی پیروی کر راضی خدا ملے گا اللہ فرماتے ہیں وما آتاکم الرسول فخذوہ ایت پڑھو خان صاحب وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ حکم اللہ بھی نہیں دیتا اللہ دے پیغمبر بھی نہیں دیتا اور میں تیسرا ملعون بندہ بیان کر لگا تیسرا ملعون بندہ ناراض نہیں ہو گے باقی گل ناراض نہیں ہونا ہن تسی وعدہ کیتا حدیث سننی سن کے جانا بھی نہیں ایتھے پینا دھیان میرے ول بات بھراواں ناراض ہونا لیکن میں حدیث سنانی ہے دھیان میرے ول میرے پیغمبر دے صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماتے نے نبی پاک نے فرمایا سود لین والا بندہ سود لکھن والا بندہ سود دین والا بندہ تے گواہ بنن والا تینے چارے لانتی نے وہ تو سود لین والا بھی اور بھابی اور ٹھوک نہیں رہی ساڑی بولتے نہیں تھے سود لین والا بھی اللہ جاندا میں بڑے بڑے بھابی سود لیندے جے بڑے بڑے سنی صاحب سود لیندے نے
بڑے بڑے عاشق رسول سوڑ تے اللہ جاندا ہے میں اللہ کی قسم اٹھا کے کہنا میں ایسے مولویاں نوں جاننا جنہاں نے سود تے گڈیاں کڈائیاں نے استغفر اللہ اللہ لیندا پیغمبر دا نام ہے اوندا سود والی گڈی تے خطاب کرنے ڈوب کے نہیں مر جاندا چک دا تینوں قرآن پڑھنا بھی نہیں آوے پوری ملک تے ساڈی بےزتی کراندا پھرے بولو جڑا سود لیندا ہے ملعون ہے اچھی بولو جڑا سود لیندا ہے اور سود بھابی لوے دیوبندی لوے سنی لوے جڑے بھی نہ او ملعون نے کہ میں نہیں کہندا محمد رسول اللہ نے کہا ہے صلی اللہ علیہ وسلم قاری عمران صاحب ماشاءاللہ تواڈے خطیب بڑے سونے خطیب نے اللہ زندگی دراز فرمائے آمین کہہ دیو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ہن درود تو بھی گئے ہو تو کہو نا بنیامین صاحب جو مولوی کریلے کھا گیا ہے یہ ہوں تھی کریلے والا کوڑا بادشاہ یہ تو سونے کرنا ہے توجہ میرے وال میرے پیغمبر فرماندے نے سود لین دین والا بندہ سود لکھن والا بندہ مظلوم آؤ اگے میں پیغمبر دا اگلا فرمان سناواں روایت آندی ابن ماجہ دے اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک نے فرمایا توجہ میرے وال جدوں جس قوم دے اندر دو گناہ ہو جاندے نے پھر انہاں نے اللہ تے عذاب نوں دعوت دتی ہے جس قوم دے اندر دو غلطیاں ہو جاندیاں نے انہاں نے اللہ تے عذاب نوں دعوت دتی ہے پہلا گناہ آپ فرماندے نے جس قوم دے اندر زنا کار عام ہو جاندے نے انہاں نے اللہ تے عذاب نوں دعوت دتی ہے جس قوم دے اندر سود خور عام ہو جاندے نے انہاں نے اللہ تے عذاب نوں دعوت دتی ہے آؤ اگے میں پیغمبر دا اگلا فرمان پڑھا روایت آندی ہے میرے نبی دی صحیح حضرت عبداللہ بن مسعود اس دوسری حدیث دے بھی راوی نے ادھر دھیان میرے وال نبی پاک نے فرمایا سود دے 73 درجے نے بعض جگہ تے 71 درجے بعض جگہ تے 73 درجے دیاں میرے پیغمبر فرماندے نے سود دے 73 درجے نے تے سارے نال چھوٹے درجے دا سود اے دے جنہیں سود کھاتا جنہیں سود تے رقم نہیں اس بندے نے اپنی ماں نال نکاح کیتا ہے یا ظالما من نے سود کھاتا میں اپنی ماں نے بے حیائی کی تھی کیا من پیغمبر دا فرمان سچا وہ تو سود کھاتا تیرا رب گیا تیرا رسول گیا اور جدا رب رسول گیا دی جنت گئی تو ظالما تو دس تو کیڑے پاسے گیا تو بھی تے دس نا دعا کرو اللہ پاک سانو سارے مسلماناں نو اس لعنت تو محفوظ فرمانا ہے آمین تے آیت پڑھو گا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ اور لوگو رب دا واسطہ تے ڈر جاؤ نا او کم نہ کریا کرو جدا حکم اللہ تے دے نبی بھی نہیں دیتا او کہ میں کنواں ملعون بندہ بیان کر لگا چوتھا نبی پاک فرمان دے اللہ سیاں بیبیاں تے اونا تے اللہ دی لعنت تے جڑیاں بیبیاں نوحہ کر دیاں نے جڑیاں بیبیاں نوحہ کر دیاں بے صبری دا مظاہرہ کر دیاں تے اللہ جاندا بیبیاں رہنیاں تے بندے بھی لگے اسی ٹپے پہ یقین جانو ایتھے تے گل لگ کے بیبیاں دے بندے روندے نے جڑا بندہ بے صبری کردا اوندا تعلق بولو دین نال ہو سکدا نہیں واہ 5-6 دن ابا جی اما جی کوئی بہن بھرا کو یار بیلی سجن فوت ہویا پہلا جناب بڑا گڑا پھاڑ کے بیان بھی پائے رو بھی لیا باپ دے اندر کہندا میرا صبر ہے اے کدا صبر ہے ساڈے کو بکھرے دنیا تو نہیں مردے ساڈے کو بکھریاں بیٹیاں بیٹے دنیا تو نہیں جاندے میرے نبی دے صحابہ دیاں بھی بیٹیاں فوت ہوئیاں نے میرے نبی دے صحابہ دے بھی بیٹے فوت ہوئے نے انہاں تے بے صبری دا مظاہرہ نہیں کیتا آؤ تانوں ایک میں بی بی وکھاواں صحیح البخاری دا واقعہ خامد کم تے گیا تے پچھو بیٹا فوت ہو گیا نام کی ہے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ سیدہ ام سلیم ابو طلحہ کم تے گیا پچھو خامد دے آندیاں بیٹا فوت ہو گیا تے کس بی بی نے اپنے پتر مرندہ گوانڈیاں نو بھی پتہ لگن دیتا
पुत्र मरिया, पुत्र फौत होया, तुसी बेटियां वाले बैठे जे, बेटियां वाले बैठे जे, उन्होंने पूछो जिन्होंने रब ने औलाद दी कोई नहीं अता की। इन्हें हुण तवज्जो सैयदा उम्मे सुलैम ने अपने बेटे दी जनाब मैयत नूं चदर अंदर लपेटिया ते नाल दे कमरे अंदर लिटा दिता है। ज़हन अंदर ख्याल एवे पुत्र ओ सी जिहड़ा फौत हो गया, क्यों ना होवे कि मैं अपने खामद दे सुकून दा बंदोबस्त करा, क्यों ना होवे मैं अपने पुत्र ओ सी जिहड़ा दुनिया छड़ के चला गया है। मैं किवें दी बीबियां दुआ करो अल्लाह बीबियां दवे ते नेक दवे जड़ियां खामद दे दुखां सुखां दे अंदर शरीक हो जान। मैं किवें दी औरत मेरा खामद अबू तला थकिया टुटिया आएगा ते आंदे नाल पुत्र दे मरन दी खबर सुनेगा, मेरे खामद दियां तकलीफां वध जाणगियां। जनाब सैयदना अबू तला घर दे अंदर आए ने, आके पुछदे ने नी उम्मे सुलैम ते दसना साडे बेटे दा की हाल है। झूठ भी नहीं बोलिया ते गल भी सच्ची कीती है। फरमातियां ने अबू तला अल्लाह ने साडे बेटे नूं बड़ा सुकून अता कर दिता है, अपने खामद नाल रात गुजारी है, लेकिन पुत्र दे मरन दी खबर नहीं होण दिती। और कामों की वाले तो जो करया जाए इधर जनाब अपने खामद दे नाल उस रात हकूके ज़ौज इज्जत भी कायम कीते ने, लेकिन पुत्र दे मरन दी खबर नहीं होण दिती। जनाब जे सुबह होई है उम्मे सुलैम अपने खामद अबू तला नूं पुछदियां ने ए मेरे सिर दिया साइयां पर मैनूं एक मसला ते दसना, अगर किसी ने अमानत रखी होवे ते ओ अमानत नूं वापस करनी चाहिए कि नहीं चाहिए। अबू तला फरमाते नहीं अल्लाह दी ये बंदीए पे किवें दी गल कीती आ, भला अमानतां वाले अपनियां अमानतां कदों रोकियां जा सकदियां ने, अमानतां वालियां नूं ते अमानतां लुटाणियां पैंदियां ने। ते उम्मे सुलैम कहन लगी अबू तला मेरे सिर ते साइयां, फिर गल सुन जिहड़ा पुत्र अल्लाह ने सानू अमानत दिता सी ओ अल्लाह ने अमानत वापस ले लईए। ते अबू तला दे ते अचानक पैरां थल्लों जमीन निकल गई। नी उम्मे सुलैम की पे कहनी है हाय हाय मेरा पुत्र फौत हो गया, मैं भी ते घर दे अंदर रात गुजारी है, तू मैनू क्यों नहीं दसिया। और किवें दी मां लगनी है पुत्र मर के आई ते रात भर मैनू खबर नहीं होण दिती। आखिर मैं तुहाडे सुकून दा लिहाज ते ख्याल रखिया, मैं सोचिया पुत्र ओ सी जिहड़ा फौत हो गया, क्यों ना होवे कि मैं तुहाडे सुकून दा ही बंदोबस्त कर दवां, क्यों बेसुकूनी पैदा करा। इथों फड़ लिया बाजू तो लैके नबी पाक कोल कहंदा सोहणिया महबूबा अज मैं अपनी इस बीबी ते सबर तू हैरान हो गया वां, बेटा मरिया लेकिन इन्हें मेरे सुकून वास्ते पुत्र दी मरन दी खबर छुपा ली है। मेरे पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जेड़ा आसमाना वल कीता ओए तवज्जो सुनियो, आज सबर इन्नू कहंदे ने बर्दाश्त फरमाया। अल्लाह अल्लाह आज मैं अपनी इस इस्लाम दी बीबी दे सबर तू हैरान हो गया वां, बेटा मरिया लेकिन इन्हें खामद दे सुकून वास्ते रात भर खबर छुपा ली है। अल्लाह मैं तेरा नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्ना तुमा जिन्ना दी बरकत दी दुआ करना वा। अल्लाह इन्ना तुमा जिन्ना दी पिछली रात अंदर बरकत पा दे। सुभान अल्लाह। और सुनियो तवज्जो कल मेरे पैगंबर दी दुआ करन दी तेरे रावी बयान करदा है रवायत सहीह बुखारी अंदर, फिर अल्लाह ताला ने उम्मे सुलैम नु एक पुत्र मरन ते सबर दे बदले अंदर पैगंबर दी दुआ दे बदले अंदर इस बात अंदर अल्लाह ताला ने उम्मे सुलैम नु 9 बेटे अता कीते ने ते नवां नु अल्लाह ने हाफिज़े कुरान बना छड़िया। सुभान अल्लाह। 9 पुत्र अल्लाह ने दिते ने। दुआ करो अल्लाह थानू भी नबी दी गल मनन दी तौफीक देवे। आमीन आखो। आमीन। फरमाया कुल इन कुंतुम सुभान अल्लाह कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी
میرا پیار چاہتے جے تے پھر میرے نبی دی گل منو میرے نبی دی گل منو نمازاں اونجے پڑھنیاں پین گیاں جویں میرے نبی نے پڑھیاں نے یہ نہ فتح بیرونی عیداں اونج کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے تہاڈا سونا مرنا جینا اٹھنا پینا جب میرے نبی دے طریقے کے مطابق ہو گیا تے اللہ فرماتے نے میں تانوں دو انعام دوں گا فتح بیرونی تسی کرو گے تے پہلا انعام میں تانوں یحفظکم اللہ میں تانوں اپنا پیار دے دوں گا سبحان اللہ نہیں کہندے دوسرا انعام ایام صلی کم ضرورا کم اللہ میں فرما دے میں تواڈے گناہ بھی معاف کر دوں گا رب کہندا ہے او نبی پاک نے فرمایا جڑا میرے نبی جڑا یہ میری گل مان کے آئے گا اون موت بھی چنگی آئے گی بول موت بھی روایت ابن ماجہ دے اندر موت آن لگی تے ہن میں آخری گلاں کراں تہاڈی جان چھڈا دے تو میرے وقت دھیان میرے وقت دعا کرو اللہ خاتمہ پہ ایمان دی موت نصیب فرماوے آمین یقین جانو ایک بیگم کوٹ فضائل جل صحابہ جلسہ سجدہ پہ آئے پچھلے سال دی گل ہے ساڈی جماعت دے عالم آئے نے مولانا قاری عبد المتین اصغر رحمت اللہ تعالی علیہ میں اس کانفرنس دے اندر اثر تو بعد بیان کیتا سی ہائے ہائے ایویں سج کے رب دے دین دا خاتم آیا اسٹیج دے ول ہائے ہائے آمدے امر قاری صاحب نے قرآن دی آیت پڑھی ہے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی وہ کاموں کی والے گل درد والی ہے ذرا سنو نا اللہ فرماتے ہون گے او میرے قرآن دے قاری اج دنیا نو بدیا کردیاں پڑھدا نا بھی دنیا نو چھوڑ دیاں پڑھ قرآن اج دل لا کے قرآن پڑھ لے جنہ تو پڑھنا وے اج پڑھنا قرآن میرے بندے عبد المتین جنہ دل کردا ہی قرآن اج پڑھ لے بچاں دیوار قرآن دیاں تلاوتاں کر لے میرے نبی دے صحابہ فرمان آگے تک ترجمہ کر دے نبی دے صحابہ او نے جڑے نبی دی آواز اونچی نہیں ہون دندے تے نبی پاک دے صحابہ دے دلاں دے اندر تقوی تے اگے کاری صاحب پڑھتے نے لہم مغفرۃ و اجر عظیم دا لفظ پورا نہیں ہویا کہ زندگی دے ساتھ پورے ہو گئے ہائے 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 وہ سونے قاری صاحب قرآن پڑھ دیا دنیا تو گئے نے قاری صاحب رب دے قرآن دی تلاوت کرتے دنیا تو گئے نے میرے پیغمبر فرماتے ہیں جڑا بندہ جس حالت اندر فوت ہویا ہوئے گا قیامت والے دنوں سے حالت میں اٹھایا جائے گا وہاں قاری عبد المتین اصغر صاحب تیری عظمت تو قربان جاواں تو قیامت والے دن قبر وچوں نکلے گا تے لہم مغفرۃ و اجر عظیم پڑھدا نکلے گا ہائے ہائے رب نال ملاقات کرے گا تے رب دے قرآن دی تلاوت کرے گا روایت ابن ماجہ اندر رسو ہاتھ رسا سرے تے گن جڑا بندہ اللہ دی گل مان کے جائے گا اللہ دے رسول دی گل مان کے جائے گا اون موت کنج دی آئے گی اودی قبر کنج دی ہوئے گی فرمایا میرے پیغمبر فرماندے نے اذا ادخل المیت القبر بچو آؤ میں نیک بندے دا مرنا بیان کرا تے گل ختم کرا میرے پیغمبر فرماتے نے مسلط لہو الشمس سبحان اللہ مسلط لہو الشمس عند غروبها فیجلس یمسح عینیہ ویقول دعونی یصلی سبحان اللہ دعونی یصلی وہ ایک کاموں کی والے ہو تسی حضرت حبیب الرحمن یزدانی دیاں تقریراں بھی سنیاں ہائے ہائے علامہ صاحب بھی سنے حضرت قاری حنیف ربانی صاحب جماعت دے معتبر خطیب دا شہر ہے قاری نصیر صاحب دا شہر ہے میرے محترم سارے علماء کرام سید عبد الغنی شاہ رحمت اللہ دا شہر ہے ہائے ہائے تسی تے قرآن سنتے رہندے تسی تے پیغمبر دیاں حدیثاں سنتے رہندے قاری عدنان صاحب دا شہر میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث دی عربی عبارت میں تم پڑھ کے سنائیے پوچھو قاری نصیر صاحب کو میرے پیغمبر فرماندے اذا ادخل
پڑھنے والی قرآن پڑھنے والی پرگزی زندگی اندر منتقل کی دی جاتی ہے. میرے نبی فرماتے ہیں مسلات له الشمس عند غروبها, اس مرن والے نو ان قبر اندر جان والے نو اس بندے نو پرگزی زندگی اندر جان والے نو تہجد پڑھنے والے نو اج قبر اندر جان والے نو اللہ قبر اندر منظر انج دا بنا دیندے نے کہ ان سورج ڈوبدا ڈوبدا نظر آندا ہے. میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں فیجلس یمسح عینیہ, ادھر بار تک میرے حال دیکھو, فیجلس یمسح عینیہ, فرشتے آندے نے بندے نو اٹھا کے قبر دے اندر بٹھا لیندے نے. میرے نبی فرماتے ہیں جس طرح جناب آپ کوئی کچی نیند اٹھیا ستا اٹھے تے اپنی آپ اکھاں مڑن لگ جاندے آ, کچی نیند دے اندر اٹھ کے اپنی اکھاں مڑنے آ. میرے نبی فرماتے ہیں یمسح عینیہ, بندہ قبر وچ اٹھ کے عین آنکھ نو عربی دے اندر کہندے نے یمسح مرد عینیہ, اپنی آنکھاں اٹھ کے اپنی آنکھاں مڑ لگ جاندا ہے. فرشتے کہندے نے دس من ربو کا من نبیوں کا ما دینوں کا. وہ کہندا اوئے میرے کولوں کی پوچھدے جے میرا رب کون ہے, میں تے ساری زندگی سجدے اپنے رب نو کر کے آندا رہا ہاں, مینوں کی پوچھدے جے میرا رب کون ہے. انہاں ساری گلاں دا جواب مینوں بالکل آندا ہے. مینوں پتہ ہے میرا نبی کون, مینوں پتہ ہے میرا رب کون, مینوں پتہ ہے میرا دین کیڑا. او سن پوچھن والے ہو اوے گل سنو, انہاں ساری گلاں دا جواب میں تانوں بعد وچ دواں گا. وَيَقُولُ دَعُونِي أُصَلِّي, انہاں ساری گلاں دا جواب میں تانوں بعد وچ دواں گا. آؤ ویکھو سورج غروب ہوندا پیا ہے تے میری نماز ضائع ہوندی پئی ہے. ہر قبر وچ بولو حساب شروع ہویا, اچھی بولو حساب شروع ہویا. تے قبر وچ بندے نو کیڑی نماز دا خیال آ رہا ہے, بولو ذرا. اثر پڑھی ہو لگی تے آئے گا نا. یہ فون کرتے ہیں مولوی صاحب بڑی سواد دی تقریر سنا جائے, ظالمہ نماز اتنے نہیں پڑھتا مولویوں کے سواد دی سناؤ. دعا کرو اللہ سارے نمازی بنا دے آمین. قبر اندر یہ فرشتے کہندے نے اللہ دے بندیا اوے نمازاں پڑھ کے آن والے آج قبر دے اندر تینوں خیال نماز دے ہوندا پیا ہے. اوے ذرا سچے کھپے ویکھ تے صحیح نا, تو دنیا اندر تے نہیں, تو تے مر کے ہے تے تو تے قبر دے اندر پہنچیا کھڑا ہے. دس من ربو گا انشاءاللہ آپ سارے اتنے کہاں گے ربی اللہ ربی اللہ, انشاءاللہ کہاں گے نا انشاءاللہ. یاد رکھو قاری نصیر صاحب میں پھر عقیدے دی بھی گل کراں. ربی اللہ قبر اندر وہی کہے گا جن رب نال وفا کیتی ہوئے گی. انہوں قبر اندر ربی اللہ کو نہیں آنا جن بابیاں نو سجدے کیتے ہون گے. انہوں قبر اندر ربی اللہ کو نہیں آنا جن چڑھدیاں سیڑھیاں تے قبراں نو سجدے کیتے ہون گے. اور ربی اللہ دی توفیق قبر دے اندر اونوں ہی ملے گی جن سجدہ اللہ نے بیٹا ہمارا داتا خدا اور کیا چاہیے. میں تے پورے ملک چلا دی تو ایڈا جملہ میرے سارے کہندے نے یہ سمیع اللہ ساجد دی پہچان ہو گیا. حافظ بنیامین صاحب بھی پڑھے, باقی علماء اکرام پڑھتے ہیں تے میں کہنا وا جی دی پہچان رب دی توحید ہوے اونوں کی چاہیے تے میرا دل کردا ہے میں توحید دا جملہ پڑھن لگا تے تہاڈی جان چھڈن لگا تے سارے میرے نال پڑھو نا. ہمارا داتا خدا اور کیا چاہیے. جڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وہا دے آمین. تے دیکھنا دینا پھر سارے پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے. سانو کنجراں دے دوڑے نہیں آندے جڑے پڑھ پڑھ کے سنائیے, سانو فلماں دے ڈائلاگ نہیں آندے. اوے ایہو جے مولویاں تو توبہ کرو اے حدیثو ساڈا اپنا قصور ہے. منبر دا وارث او بڑے منبر تے او آوے جنوں قرآن دا ترجمہ یاد ہے, سیدھی طرح قرآن ہی نہیں ہوندا. ہمارا داتا خدا اور کیا چاہیے. ساڈے کول دوڑے نہیں او لوگو اے اہل حدیث دا سے بھیجے ایتھوں آواز آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا میرے
محمد دے فرمان دی آئے گی صلی اللہ علیہ وسلم ہمارا داتا خدا اور کیا چاہیے وہ جوانوں سارے پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے جنا پڑھنا ہے آج چکو تو یہ نہیں پڑھ 100 بٹا 100 تو پڑھتے کو نہیں جی سارے پڑھو ہمارا ہمارا داتا خدا اور کیا چاہیے اچھا جڑا ہن نہ پڑھے انشاءاللہ دی سم بند ہو جائے او دا موبائل بند ہو گئے اے نہیں کہ میٹھی بدوا نہیں لگدی پڑھو سارے ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے پڑھو رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ رہنما مصطفیٰ کون رہنما جنہ دی فجر اللہ جنہ دی زور اللہ جنہ دی اثر اللہ جنہ دی مغرب اللہ جنہ دی عشاء اللہ اور جنہ دے ابو بکر اللہ عمر اللہ عثمان اللہ اور جنہ دے علی اللہ طلحہ اللہ عمر بن عاص اللہ اور جنہ دا نوری مکھڑا ویکھن نوں جنت دیاں حوراں بھی ترسدیاں رہندیاں نے مصطفیٰ اور کیا چاہیے اور کون رہنما سوات رسا سرتے کان جن کے کہنے سے بے بخشت کھولے باب دروازے نو کہندے نے بخشت جنت نو کہندے نے اور جن کے کہنے سے باب بخشت کھلے ہم کو کے سوا اور کیا چاہیے ہم کو کے سوا ہم کو کے